بڑی اچھی شاعری کردے نیں، بڑے اچھے لکھاری نیں پنجابی ادب دے۔ نوجوان، بڑے ذہین فطیر۔ میں جتنی وی تعریف کراں، اتنی کم اے۔ اوہناں نوں بلاون توں پہلے میں دوہڑا پیش نظر کرساں۔ اس پروگرام دے میزبان اور اس پروگرام نوں منعقد کران والے ساڈے علاقے دا فخر، میری مراد جناب عقیل عاجز وٹو صاحب۔ ہووے بخت تاں بیلی بیلی ہوندے نیں۔ ہووے بخت تاں بیلی بیلی ہوندے نیں۔ دشمن تاں ہوندا ای کوئی نہیں۔ اس ویلے جھوٹھے بھانڈیاں وچ کھا لیندے نیں، قسمیں دھوندا ای کوئی نہیں۔ تے جیہڑا ملسی ہسدیاں ہسدیاں ملسی۔ عقیل صاحب۔ جی، جی۔ جیہڑا ملسی ہسدیاں ہسدیاں ملسی، روندا ای کوئی نہیں۔ ہرے بخت حیات تاں ملن کو جا، جھٹ کول کھلوندا ای کوئی نہیں۔ دعوت دیساں، میرے برادر مکرم، ساڈے وڈے بھائی نیں، میری مراد تشریف لیاسن جناب امجد اسلام امجد جوئیہ صاحب۔ اوہناں نوں میں دعوت دیساں سٹیج تے تشریف لیان اور اپنا کلام پیش کرن۔ چلو جی۔ سب توں پہلے تاں جی میں مشکور ہاں عقیل عاجز وٹو صاحب دا، اوہناں نے اتنا اچھا پروگرام جانڈوالے دے وچ منعقد کروایا۔ دوسرے نمبر تے اپنے باہروں آن والے شاعر، اوہناں دا بے حد مشکور ہاں، اوہ اتنی دوروں تشریف لے کے آئے۔ تے میں جی دوستاں دی نذر اپنا لکھیا ہویا کلام جی پیش کرنا۔ اسیں بھل بھلیکھے رہ گئے، اسیں بھل بھلیکھے رہ گئے، ڈولی سی جیہڑے کھیڑے لے گئے۔ امجد خون دے قطرے دتے، پیسے والے بازی لے گئے۔ واہ جی واہ۔ غربت ہوندی وڈا مہنا، غربت ہوندی وڈا مہنا، پیسے والے سانوں کہہ گئے۔ واہ جی۔ رانجھے بنن دا شوق سی امجد، ایسے لئی تے ویہلے رہ گئے۔ واہ۔ مان جنہاں تے ڈھیر سی سانوں، مان جنہاں تے ڈھیر سی سانوں، ڈس کے سپاں وانگوں کہہ گئے۔ واہ جی واہ۔ مخلص ایتھے کوئی نہیں ہوندا، مخلص ایتھے کوئی نہیں ہوندا، سانوں ساڈے اپنے کہہ گئے۔ واہ جی واہ۔ حق تے سچ نوں چھڈ کے بندے، حق تے سچ نوں چھڈ کے بندے، حرص ہوس دی راہ نوں پے گئے۔ واہ۔ دکھ درد ونڈاون والے، چپ کرا گل لاون والے، امجد او تے قبریں پے گئے۔ سپ ورگی فطرت تیری سی، سپ ورگی فطرت تیری سی، تینوں چلھیاں ددھ پوایا۔ ڈس لہہ گیا سانوں اک دیہاڑے، تینوں فیر وی سینے لایا۔ تینوں امجد خوشیاں ہاسے دتے، تینوں امجد خوشیاں ہاسے دتے، توں سانوں یار روایا۔ واہ۔